الصلاة والسلام على سيد المرسلين إمام الأولين والآخرين قائد الغر المحجلين شفيع المذنبين سيدنا ومولانا وحبيبنا وحبيب ربنا محمد المبعوث رحمة للعالمين وعلى آله الطيبين الطاهرين وعلى أزواجه الطاهرات أمهات المؤمنين وعلى سائر الصحابة والتابعين أجمعين أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون صدق الله العلي العظيم وبلغ نبيه الأمي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين برادران اسلام کل جمعے دے موقع دیتے میں نے حضرت سیدنا امام حسن حضرت سیدنا امام حسین علیہ السلام دی ولادت با سعادت اور اللہ تعالی دے محبوب دی جناب انہاں دی جو عزت جو شان اور جو مرتبہ ہے اس دا مختصر جیا تذکرہ تہاڈی خدمت وچ پیش کیتا اج محرم دی 10 تاریخ ہے اور ہجری دا 1400 سال ہے یعنی حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم مکہ مکرمہ تو ہجرت کر کے مدینہ طیبہ پہنچے ہیں 1400 سال پورے ہو گئے تو جس واقعہ دا اج میں ذکر تہاڈے سامنے کرنا ہے وہ سن 61 ہجری محرم دا مہینہ تے 10ویں تاریخ آئی تے جمعے دا دن آ واقعہ 1400 سال حضور نو ہجرت کیتے گزر گئے جس واقعہ دا میں تو ساڈے سامنے اجمالی طور سے ذکر کرنا وہ واقعہ 61 ہجری دے وچ اس محرم شریف کے مہینے دے 10 تاریخ نو جمعے دے دن وقوع پذیر ہویا اندازہ فرماؤ 1400 دے وچ اگر 61 سال کڈے جان تو باقی کتنے رہ جناب 1349 سال 1349 سال 1349 سال ہو گئے اس واقعے نو جس طرح تھوڑا جہا تذکرہ تو ساڈے سامنے کرنا اس وقت تو لے کے اج تک وہ واقعہ زندہ ہے پائندہ ہے اور جس قوم نے اس واقعے نو اودے صحیح مطلب دے نال یاد رکھیا وہ قوم بھی زندہ اور اس قوم دے سر دے تے بھی اللہ تعالیٰ عزت دے تاج سجا دے کی گل ہے بڑی بڑی فتوحات ہوں
بڑے بڑے اہم مارکے ہوتے ہیں، بڑے بڑے انقلاب اور تبدیلیاں روح پذیر ہوئی ہیں. کوئی سال یاد رکھتا، کوئی دو سال یاد رکھتا، کوئی دس سال یاد رکھتا، کوئی پنجا سال یاد رہتا، کوئی سو سال یاد رہتا، سارے نو بھول جاندہ ہے. جنہوں نے تو قیامت سغرا برپا ہوئی ہے وہ بھی بھلا دیندے ہیں، اور جنہوں نے وہ فتوحات حاصل کرنی ہیں انہوں نے آنے والی نسلیں بھی گل یاد نہیں رہتی. لیکن اوپرا یہ واقعہ ہے کہ ساری 1339 سال گزر چکے ہیں، مسلمانوں کے گھر جمنے والا شیر خار بچہ بھی حسین کا نام سن کے تڑپ اٹھتا ہے. اس کی حکمت کیا ہے، اس کی وجہ کیا ہے، اور اس سے وجہ تو یہ واقعہ کہانی کے طور پہ بیان کرنا گناہ، کہانی کے طور پہ بیان کرنا گناہ، افسانے کے طور پہ بیان کرنا گناہ، اور مذاق کے طور پہ بیان کرنا گناہ، اور اس نو اس طریقے نال غلط رنگ دے کے پیش کرنا گناہ. اس کا فائدہ تا ہی ہے جس نے اس نو صحیح رنگ دے پیش کیتا جاوے، اے اس قوم دے واسطے آب حیات دے نال بھی زیادہ زندگی بخشے اگر اس تو صحیح طور پہ فائدہ اٹھایا جائے. تو ساڈا مقصد یہ اسی غلام اہل بیت پاک او لوگ جڑے زبانی دعوی کرن اسی زبانی دعوی اہل بیت پاک دی محبت دا کریے تے رویے یزید دے نال تے اہل بیت پاک نال محبت دے دعوی تسی کریے جی اسی حسین دے غلام، دعوت اسی کریے جی اسی حسین دے فرما بردار، دعوت ایسی کریے کہ اسی حسین دے تابے دار ہاں. لیکن اساڈی سنگت اگر یزید دے نال ہوئے آکو اساڈا حسین نال کوئی تعلق نہیں، حسین نال انہوں دا تعلق ہے جڑے سارے رشتے توڑ کے تے سارے تعلق منقطع کر کے محمد عربی دی غلامی دا تو گل وچ پا لیندے او ہیں حسین دے. جڑے حضور دی سنت دے ترک کرتے ہیں، جڑے حضور دے دین نو پامال کرتے ہیں، وہ اسی سا دعوی پہ کریے جیسی حسین دے یہ ہاں وہ ہاں. نہ خدا دی جناب کے ساڈا دعوی مقبول ہے، نہ اس مصطفیٰ دی جناب کے ساڈا دعوی منظور ہے، تے نہ امام پاک دی جناب کے ساڈا دعوی مقبول ہے. اللہ تعالیٰ اسن اجیا حسین دا غلام بنائے جی اللہ بھی آخے واقعی ہے میرے حسین دے غلام، محمد مصطفیٰ بھی فرمائیں دے واقعی ہے میرے نواسے دے غلام ہیں، تے خود شہید کربلا بھی فرمائیں کہ واقعی یہ میرے غلام ہیں، انہوں نے میری غلامی دا حق ادا کیتا جس مقصد دے واسطے میں اپنے بچے ذبح کرائے، اپنا خاندان لٹایا، اپنے بھراواں نوں شہید کرایا اور اپنا سر قربان کیتا. شاید رحمت ہوئے تو ساڈے تے کہ اس میرے جھنڈے نوں تسا پلے دھار نہیں دتا، بلکہ اج بھی تسا نے سر بلند رکھیا ہے. ہیں اور ماندا پلے سیدنا امام حسین دے نال اسی اللہ تعالی دے کولو یہ ارجو کردے ہیں کہ یا رب العالمین سانو او جہا حسینی بنا کہ تیری جناب وچ بھی اسی حسینی ہو.